پھر میرے نبی دی ڈھیر ساری محبت، بے شمار محبت ہمیشہ خیال رکھیا، رات بھی خیال رکھیا، دن بھی خیال رکھیا، سفر بھی خیال رکھیا، او دے کھانے دا، او دے پینے دا، او دے لباس دا، او دی زندگی دے ہر پہلو میرے نبی دی محبت رہی ہے۔ ظاہر کہ اللہ منو تہانو بھی اپنے پیارے نبی دے نقش قدم تے چلن دی توفیق عطا فرمائے۔ موت جڑی ہے نا، نہ کسے نو چھڑے تے نہ کسے نو انہیں چھڑنا ہے۔ کتنے عظیم انسان، انبیاء دی جماعت، اللہ دے نبی، اللہ دے پیغمبر، بے شمار رسول، انبیاء دی جماعت آئی جو دنیا تے آئے سارے ٹر گئے۔ ایک وقت ہونے جو میں تے جسم موت دے آوازاں سن رہے ہیں نا، ایک دن مینوں تہانوں بھی موت دی آواز آنی، ایسی موت آئے اللہ راضی ہو جائے، آخرت دی زندگی بہتر بن جائے، قبر دی زندگی، میدان حشر دی زندگی اس طرح اللہ عطا کر دے۔ ایسی موت آئے جویں کلمہ پڑھن والے نبی دے صحابہ نو موت آئی۔ صحابہ دی زندگی نا میرے تو آنے واسے ایک بہترین نمونہ اللہ نے بنا دیتا ہے۔ یہ وہ لوگ نے جنہوں عرشن تو آواز آئی، اے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم جنہ کلمہ پڑھے ہے نا تہاڈی جماعت، اے وہ جماعت ہے جنہ تے اللہ راضی ہو گیا، اے اللہ تے راضی ہے۔ کلمہ پڑھنے والے اللہ دی رضا تے راضی، عرش والا رب ان سارے تے راضی ہو گیا۔ بعض صحابہ ایسے جن کو خطا غلطی ہوئی، صحابہ کہنے لگے اللہ دے رسول اجازت ہوئے تیری ایسی گردن لا دی، انہیں جرم کیتا۔ تو میرے نبی نے فرمایا اے میرے پیارے عمر، اے میرے صحابہ دی جماعت، انہاں لوگوں دی گردن لا دینا بڑی دور دی گل ہے۔ انہاں دے بارے بدگمانی رکھنا بھی اللہ دی ناراضگی ہے۔ کہ جب میرے نبی نے بدر والے سے ذکر کیتا ہے، اہل بدر، میدان بدر کے اندر جنہ شرکت کی تھی، میدان بدر کے اندر جنہ حاضری دے لئی، جڑے شہید ہو گئے، اللہ دی جنت پہنچے، جڑے غازی بن گئے، انہوں تا حیات انہوں دے بارے بدگمانی نہ نبی رکھ دے، نہ نبی دے یار رکھ دے نے، نہ اللہ انہوں تے ناراض ہو جائے۔ ایک صحابی کو خطا آ گئی نا، جہاں عمر عرض کرتے ہیں اللہ دے محبوب پیغمبر اجازت ہوئے تے میں دی گردن اڑا دیا۔ میرے نبی فرماتے نے لقد غفر البدر، اے میرے پیارے عمر تو جان لے اے او صحابی ہے جن نے میدان بدر وچ وقت دیتا ہے، میدان بدر دے اندر میدان جہاد وچ حاضر ہویا ہے۔ کی گل ہے جدوں مشکل ٹائم آئے انہاں نے اپنی قربانیاں، اپنی جاناں، اپنے مال، اپنے وقت، اپنی جائیداداں، اپنے وطن، اپنے گھر بار سارے قربان کر دیتے، نئی کمزوری آن دیتی،
اللہ دی توحید دے اندر نبی دے پیار دے اندر انہاں نے کمزوری نہیں وکھائی اے میرے پیارے عمر اے او میرا پروان ہے جنہیں اللہ دے راہ وچ جان دین لئی میدان بدر تے حاضری دتی سی نا اللہ تعالیٰ کہہ رہے ہیں قیامت آ سکتی ہے میدان بدر دے اندر جان والے اے او لوگ نے انہاں کولوں غلطیاں بھی ہوندیاں رہن قد غفر البدر اے عمر میرے اللہ نے بدر والے دے سارے گناہ معاف کر دیتے ہون والے بھی معاف کر دیتے ایک تو گناہ ہے جیڑا کر لیا ہے ایک او گناہ ہے جیڑا جے تک کیتا نہیں آن والے وقت جنہاں نے کرنا ہے اللہ نے انہاں دے سارے اگلے پچھلے گناہ معاف کر دیتے نے انہاں دیاں محنتاں انہاں دیاں محبتاں اللہ دے دین واسطے تھوڑیاں جیاں نہیں میرے نبی فرماندے نے مسجد دے اندر صحابہ آئے نے مسجد نبوی دے سین دے اندر نمازاں پڑھن واسطے فجر دی نماز دا ٹائم ہے نبی دے یارن دے آن تو پہلا مسجد نبوی دے اندر ایک آدمی آکے بے جنبے جنہیں اجے تک کلمہ بھی نہیں پڑھیا کفر دی زندگی دے اندر اپنی زندگی گزارن والا تے آکے بے جنبے نبی دے یار آئے اے ویکھ لے کہ اللہ نے اپنے گھر دے اندر رونقاں لا دتیاں نے نور نال مسجد چمک پیندی ہے اے ویکھی جا رہا ہے تھوڑا جا ٹائم اور گزریا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے نبی پاک بھی آ گئے اے ویکھ کے خوش ہو جاندا قریب ہو جاندا میں جگن دے پیر رب دے حبیب علیہ السلام دی مینوں کلمہ پڑھا دیو